عبداللہ آتا یا رسول اللہ میری دل جو تھی ویسی لوگ مینوں مخالف تانے نہ دے سن پھنڈی بھی نہ لے سن کیوں جو مشرک کو یہ نہ تخم حرام دا ہوندا ہے یہ نا مراد جتھے کہ نہیں موقع دیکھے تو موحد تے تہمت لاون کوئی فرق نہیں کرے گا تو سب کہ نال اے جی تساں دعا چ منگو متا اللہ پاک جان تہاڈی دعا دی برکت ہو ونجے اللہ دا پاک رسول ٹرن لگا ہے حضرت عمر اتھاں پھتے کیف تصلی صلاۃ الجنازۃ علی المنافق یا رسول اللہ اے اللہ دے پیغمبر کیف تصلی علی المنافق اے جو کل آیات پہ نازل تھی دیاں اللہ دے سونے رسول تے انہیں آیات وچ اللہ کریم فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار یہ منافقین جہنم دی سب تو تلوئی کھائی چ ویسے نو جتھے انہاں دا چکاٹ ہی سونا والا کوئی نہیں ہونا یہ منافقاں دا سردار ہے ڈبل منافق آئی جڑا مویا پیا ہے ہن تو دے پچھو دے واسطے جنازہ پڑھن ویندا پیا ہے سانو حکمت تا سمجھائی والی وا سمندر رحمت دیا کیف تصلی صلاۃ الجنازۃ علی المنافق یا رسول اللہ منافق دے اوتے نماز جنازہ جڑا پڑھدا پیا ہے استغفار پیا کریندا ہے بخشش منگنی ہے یا سونا جو تیری دعا دی برکت نال کے تھی ونجے بخشی ونجے یا حکمت تا سمجھائی ون کہ کیویں بنسی حضرت عمر ودائے دل خیال کریندا اللہ سائیں ہاں کائی ڈکی گھتے نہیں تا ماہیاں نہیں ہوندیاں پھلیاں نالوں نکھڑ کے دودھ کر چھوڑ پانی پانی کر چھوڑ اے دریا فلڈ کٹی کھلائی رحمت نبوت دا اے دے وچ اپنے پرائے دا پہچان نہ ہوئی تا اسا غریب کدے ویسا ایماندار اللہ دے پاک رسول فرمانے اس کو چپ کر کے لگا انت لسان من اللہ اللہ دی جبھا چپ کر یہ دھڑکا تے کھٹکا نبی علیہ السلام نہیں تھی ویندا جلے عمر بولیا بھئی یہ کھڑا تھا نہیں پتہ نہیں کتنے مقام ہیں جو زمین تے جو عمر بولیا ہے عرش تو خدا ہی بول گیا اللہ چپ کر عمر حضرت عمر چپ کر کے اپنے پیراں دے انگوٹھیاں دے روے کے ٹردائی آندے تے روندا وی آندے وچے وچے آدھے اللہم فتح اللہم فتح او میرا مالکا اس چھل نو تو آپ ڈک سکنا ہے ساڈے کولوں بادھا نہیں ہوا سکدا تیرا پاک پیغمبر رحمت للعالمین دا دور براج جڑا ہے منہ دائی پرتی کھلائے فلڈ کڈی کھلائے اور رحمت واسطے تے برکت واسطے دعائیں پیا کریندا ہی جے کر انہی طرح ہویا تا اپنے پرائے دا فرق اے تو کر سکنا ہے اللہ پاکا ساڈے دم مارن دی مجال کائی نہیں اساں تا کئی گل کرے اللہ دا رسول بھاویں سمجھ نہ وی آوے کیوں ہی نہیں سے کر سکدے کیوں جو سانو پتہ ہے محمد سونے دی گل دے اگے کیوں ہی کرن والا کدے ایماندار نہیں ہو سکدا اللہ اچھا اللہ کے رسول فرمایا چپ کر تو لگا وہندے پے صحابہ کرام کوئی چھڈیا نے آ جاؤ ہر کوئی آتا کدے وہندے کہ وہ عبداللہ دا باپ جڑا ہے نا منافق اسے واسطے وہندے پے اچھا حضرت عمر دے سارے تکین دن جو کیویں چپ کر کے وہندا پے جو صفا تیار ہو گئیاں پہلے اللہ دے پاک پیغمبر فرمایا ہے اے تا پوریا پیا تیرا پیو کڈو اس نو حفر ادخل فی الحفرات حدیث وچ اصح الروایتین یہ روایت بخاری دی
جو اجر تو اتنے مٹی نہ نے سٹی وچ گڑے دے اس نو سٹ گھتیا نے نبی کریم فرمایا کٹ کے لایا آپ پتھلا مار کے اللہ دا رسول بیٹھا ہے اپنا چولا اس عبداللہ دے گل پوایا اس جو اتوں ہی برکتاں ونجن او دا منہ پٹ کے اپنی چولی چ لمبا پا کے او دی میت نو او دے منہ دے اندر لعاب بھی سٹیا نے تھوک مبارک بھی تاکہ اندروں بھی برکت ہو ونجے مت اگو رکھا کے صفا بنا کے تے جڑے ویلے محمد رسول اللہ مصلی تے کھڑوے لگے حضرت عمر اس لیے اپنے پیراں دے انگوٹھیاں دے ڈیتا کھڑا تے ویدا بھی کھڑا ہے روندا ہی کھڑا ہے تے ہنجو پیاں اتھرو ڈھاندیاں پیاں پیراں دے انگوٹھیاں تے ہوٹ کھڑے تھوڑے تھوڑے پھڑکیندا کھلا ہے آدھا کھلا ہے اللہ سائیاں ہن ڈھا لگدی پئی ہیڑ تو پانی تار سر تو پیا ہوندی جے کئی تو نہ کرے تے ساڈی بدی چھٹی دا مالک تے تو ہے اور کوئی نہیں اللہ دے پاک رسول نے ہاتھ کرن لگے تا اللہ فرماندا ٹھہر واج پہلے میری سن گل استغفر له او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم میرا سونے دا سردار محمد پاک ایک واری نہیں دو واری نہیں تے ترائے واری نہیں 70 واری بھی جے کر تو انہیں چکرے جی اگے کیتا ہی تے ہون کریں دا پہ ہے 70 واری جے کر کریں تب برکت کائی نہیں ہو آندی برکت لن یغفر اللہ لہم ایک گناہ جڑے اندے سر دے اتن میں نہیں مٹاونے اس سور دی بخشش دا امکان بھی کوئی نہیں بالکل قتل نہ کر پاویں لعاب دے منہ سٹے کھلوتے ہو چولا پوائی کھلے ہو مگر لا مبارک الا اللہ برکت اتو آندی رہندی ہے زمین والے کول برکت کہیں نہیں عابدا عامرا عالما كاملا قائدا احسن الورى اجدل الورى نظمن الورى اجمل الورى اكمل الكائنات مسعودا ومحبوبا دليلا كميلا اذيلا سجيلا وكيلا دليلا بوحدة رب جليل الى